او توں ہن بندہ بننا یا نہیں بننا؟ کے بنیا ہے؟ توں سوانی نوں سمجھاونا یا نہیں سمجھاونا؟ میری سوانی کیا آکھیا تیری سوانی نوں؟ پہلے تیری سوانی آکھیا اوہنوں۔ بے وقوفا، تیری سوانی وادھا کریندی کھلوتی ہے۔ او مینوں اس آکھیا بھائی تیری سوانی وادھا کریندی۔ نہ راتی بہن دیندی، نہ دینہاں بہن دیندی، نت لڑائی بلارا۔ او نکا جیہا معصوم جیہا میرا بال ہے، تیری سوانی اوہنوں مریندی ہے، جھنکیندی ہے۔ تے بال نوں آکھ شیطانیاں نہ کرے۔ میں تینوں کئی واری آکھیا۔ میں تیرا کرینا حصہ تے یار وڈا ہے۔ وڈا ہے؟ کیہدا وڈا؟ توں سوانی روکنا نہیں روکنا؟ توں اپنی سوانی روکو، کیا ہوندی ہے میری سوانی؟ میں تینوں آہدا پیا روک لو۔ تینوں میں آہدا پیا توں ہن وڈا، میں تیرا حصہ تے آرام کرے توں۔ میں تینوں ہک واری آہدا پیا سوانی نوں آئندہ ساڈے گھر نہ آون دیویں۔ میں پاوندا ہک ادھا وچ، توں رولا مکائی نا۔ میں تیری کھلو رہا، میں تیری عزت دید کرے نا، توں وڈا ہے۔ چپ کر، چپ کر، رولا نہ، گل تاں سن، کیا ہے مسئلہ، تہاڈا مسئلہ کیا ہے؟ او یار، میں تاں وڈا بھرا۔ اچھا۔ وڈی بھرجائی ہے سوں۔ سوانی دے آکھے لگ تے۔ اگل کرن دا۔ وڈا بھرا میرا۔ چپ کر یار، صبر کر، گل تاں سن۔ اے وڈا بھرا میرا مریندا چغلاں۔ اے میں رہیا گھر۔ چغل میں کہندا کھلوتا، 2 منٹ دسو تاں سہی مسئلہ۔ یار، گل ویکھن بے۔ میری سوانی دی ہر ویلے دی سوانی بے عزتی کیتی رکھدی ہے۔ بے عزتی کیتی رکھدی ہے۔ اوہنوں ماری رکھدی ہر ویلے۔ اے سارے نوں پیکے سمجھیں۔ یار، چپ کر، کون سی دس تلا تینوں مسئلہ کے؟ او بھی تاں سن لے۔ اے بھاؤ، اے گل اے، میری سوانی گھر ہوندی اے تے میری سوانی دی تماشا بنایا تساں نے۔ کریندی اے۔ نکا جیہا بال اے، اوہنوں لاڈی رکھنا، جھنکی رکھنا۔ اگلی وار شور گئی تے اتھے ہتھی پا۔ چپ تاں کر۔ شور گئی تے اتھے ہتھی پا۔ کھلوندا نہیں، سمجھاون دی گال کریندی اے، کبڑیندا اے۔ میں ڈردا، سمجھائیندا نہیں، سوانی توں ڈردا۔ شور نہیں گھلیندا پیا۔ اسے اج چلی ہوئی۔ یار، تساں ہن بس کرو، ایداں ماہر راکٹ کول چلنے آں۔ کیہڑا ماہر راکٹ؟ ایتھے ماہر راکٹ، او تے ڈیرے تے چلنے آں، او تے پر پنچایت والا بندہ ہے، اتھاں چلنے آں، تہاڈے اتھاں مکائی۔ چلو۔ ماہر راکٹ، چل۔ ہور سناؤ پتریر، خیر ہی نے؟ الحمدللہ ٹھیک۔ لا، ایک چنگا دھان جڑیا پیا ساریاں دا۔ شکر ہے، شکر ہے اللہ دا۔ اس ویلے ریٹ چنگا لگ جاوے تے چون چس سمسن، ہاں؟ جی ہاں۔ بھکھا نکل ویسی۔ ہاں، غریب دی ہوندی تاں واہ، اے میاں محنت تساں بڑی کیتی ہے۔ جی ہاں۔ آپ ماسا نہیں ویکھیا۔ السلام علیکم ماہر صاحب۔ او وعلیکم السلام۔ انہاں دا جے کوئی گھریلو رولا ہے تے انہاں دا مکاؤ۔ مکائینا، مکائینا۔ اتو پترا، اتو۔ ایدے آ کھلو، ایدے آ کھلو، ہے نا۔ ایتھے کھلو۔ آ چھورا ایدے آ تے بہو۔ ہن راضی ہے؟ ہن ہو لیا راضی؟ میں ہو وئی نا راضی، تینوں دسیا۔ وڈا بھرا کھلا ہے تے چھوٹا بہہ گیا۔ صحیح ہویا، تیرا علاج ہے۔ او میرے تیرے توں اچا نہ بول تے گل سنا کے رولا کے آئی نے، رولا۔ او یار، میری جیہڑی سوانی ہے نا، تے ایہدی سوانی بڑا تماشا بنایا ہویا روزانہ۔ بہن ای نہیں دیندی سانوں گھر، میں تاں وڈا بھرا۔ اچھا۔ ایہہ میری چھوٹا۔ اچھا۔ ایہہ پیو کھلوندے نے، بس سوانی مرد آن کے ہتھی پا لیندے، تماشا بنائی بالاں دی لڑائی۔ او اللہ دے بندے، توں وڈا بندہ ہے، توں وڈا ایہدا بھرا ہے، تینوں حوصلہ کرنا چاہیدا ہے۔ توں گھر وچ سمجھدار بندہ ہے تے تیرا حق بندا ہے توں اینوں سمجھاونا، ایہدے نال پیار نال گل کرنی۔ کیہدی سمجھ کراں؟ میں کہہ لے اینوں مار، کہہ لے میں اینوں مار گھتنا یا مینوں مار گھتنا۔ اک منٹ میری گل سن، ماہر جی، میں رہنا باہر کم تے۔ گھر میرے سوانی ہے، نکا جیہا بال ہے، میں ایہدے ذمے کر تے گیا ہویا۔ ایہہ ہر ویلے میری سوانی نال تے بال نال لڑی رکھدے۔ اینوں سمجھیندا، گال کریندی ہے، او توں نالے لا جا سوانی نوں، نالے لا۔ تے لگو ہے رن دے تلے۔ توں نہیں لگو ہے رن دے تلے۔ توں تے رن دے تلے لگو۔ نہیں تے جیویں تے سر دی ہے۔ منے نہ جیڑی منے نہ اوہ گل۔ آ گل سن کالی داس، میری گل سن۔ مینوں اگے علاقے نے دسیا بھئی تہاڈے گھر کواکی پئی رہندی ہے۔ تے تماشا تہاڈے گھر ہالے رہندا۔ نت فساد ہے بھائیا، نت۔ توں انسان دا بچہ بن، پیو تیرا مویا ہے، توں پیو بن کے اوہنوں وکھا، معصوم بال ہے، اوہدے نال تعاون کر۔ پر توں ہی چھورا تمیز کیتی کر۔ میں وڈا ہے، ایہدی عزت کریندا، ہر ویلے میری رن دی کیوں بے عزتی کریندے؟ تیرے پیوواں دی جا ہے، ایہدی عزت کیتی کر۔ اللہ دے بندے، مینوں ایہہ دسو، جی ہاں۔ مار کے سندے بیٹھے ہو؟ جی، جی، سندے بیٹھے۔ ایہہ دو بھرا ہے۔ جی۔ گھر چ وڈا ہے، چھوٹا ہے۔ ایہہ جو مارے اینوں، بچ نہ گیا۔ جی۔ ایہہ بچ گیا، جی۔ ایہہ مر گیا۔ مینوں بچن منظور ہے۔ اک منٹ چپ تاں کر، منہ اڈی کھلا ہے۔ ایہہ بچ گیا، ایہہ مر گیا، انہاں دا گھر صفائی۔ او جیہڑیاں رناں تے او ہر شے پچھے تباہ نہ ہو گئی؟ اور ہڈی انہاں دی نہ بھل گئی؟ جے ایہہ چ مارے اینوں، ایہہ بچ گیا۔ اللہ دے بندیو، اکو خون ہو، پیو تیرے دا کیہڑا علاقے چ نہ آئی؟ بندے اوہدا ناں بڑا طریقے دا وپار کریندا آئی۔ تے چنگا بھلا ناں۔ کسے تاں ناں موڑ چھوڑیا سی رناں دے مگر۔ اے نہیں سوانی سمجھا سکدا۔ اللہ دے بندیو، گل سنو میری، سیانے بنے کرو۔ اج کل سوانی دے آکھے لگ تے، تساں ہکو خون ہو، ہکے پیو دے اولاد ہو۔ تے اللہ دے بندے، سوانی دے آکھے لگ تے تساں جو ہک دوئے نوں مار گھتیسو، ہک بھج گیا، ہک مر گیا، شریک تہاڈے تاں اکثر چنگے مگروں لتھے۔ ایہہ گل 100 واری سمجھائی ہے، بندہ بن، بندہ بن، سوانی دی گل نہ من، نہ من۔ ہن مینوں سوانی صحیح آہندی ہے، او کوڑ مریندی ہے؟ دس جی، ایہہ صحیح ہے۔ او اللہ دے بندیو، میرا تے جیہڑا گل سن، میرے بھرا سن، سارے بیٹھے ہو، جیہڑا میرا تے ہے نا فیصلہ، بھئی نا تاں حق بندا، اے بال معصوم، تے اے شودا رہندا ہی باہر ہے۔ او توں گھر ہونا، توں اپنی سوانی سمجھایا کر، اونوں آکھیا کر، تیری دھی ہے، تیری نونہہ ہے نکی، اوہدے نال تعاون کریں۔ او نہیں تہاڈے گھر فساد چنگا نہیں ہوندا۔ روزانہ بھاجی وی دینے آں، ٹکر وی دینے آں، کوئی ویلے کوئی پیسہ ہی دینے آں۔ اے موڑی سوانی دی مان کے ہتھیں باہر ویندا۔ او بڑیا تے بھاجی دیندے تے تہاڈی نونہہ تے دھی تے تہاڈی عزت ہے۔ او تہاڈا حق بندا، توں عزت کرنی ہے۔ یار، او میری چھوٹی بھرجائی ہے۔ ہاں۔ مینوں نہیں پتا؟ اے بے شرم، شرم نہیں آندا؟ او جی مینوں آہندی ہے بھئی، وڈے بھرا دے، وڈے بھرا دے کوئی بھونکدا، میرے کول پچھے۔ او تیرا حق بندا کہ جی وجہ اے بھرا ہے، پیو دی بھرا دی عزت کیتی کر۔ بھرا دی عزت کرنی چاہیدی ہے۔ تے رناں دے آکھے تے سوانی دے آکھے رل کے، لگ کے کوئی ایسا کام نہ کرو بھئی ہک بچ جاوے تے ہک مری جاوے۔ تے ہمیشہ جذبات وچ فیصلہ نہیں کرنا چاہیدا، عقل نال کرنا چاہیدا ہے۔ بندہ کاوڑ چ او فیصلہ کر بہندا جیہڑا ساری زندگی پچھتاونا پوندا۔ اللہ دے بندے، تہاڈا چنگا بھلا رقبہ ہے، تہاڈی اپنی جا ہے، شریک تہاڈے نال پئے وسدن۔ کل توں مری جاویں، ڈھکی جاویں، پچھلے بال تے تہاڈا گھر بار رل نہ گیا۔ سمجھ آئی ہے؟ راکھڑ صاحب، جویں توں مکائی نا نا، میں تاں وڈا بھرا ہاں، جیہڑا توں فیصلہ کرنا مینوں منظور ہے۔ فیصلہ مار میں ہی کریندا پیا بھئی، تساں سارے بھرا بیٹھے ہو۔ جی۔ بھئی انہاں دی کراونی چاہیدی رسائی۔ ہاں، رسائی کرا۔ تے سوانی دے آکھے لگ تے جیہڑا لڑے او ہوندا بے وقوف۔ جی۔ تے بالاں دے آکھے، جیہڑے بالاں دی وجہ توں لڑے او وی بے وقوف۔ بال ہوندے نیں جھٹ تے جھٹ لڑدے نیں، مڑ ہکو جئے۔ ہاں۔ مڑ ہر شے اونجے رل مل ویندی ہے۔ لہذا انہاں دی کراونی چاہیدی رسائی۔ توں بھرا، توں تیرا ہے وڈا بھرا، اوہدی منت کر۔ بہرحال ہن ہک گل سمجھا بھئی، سوانی دے آکھے لگ تے میری سوانی نوں کجھ نہ۔ بس ہن۔ آ موڑ سوانی دی گل، آ موڑ سوانی دی گل۔ نہیں، نہیں، او گل صحیح ہے، سوانی دے رولا وچ نہ گھتو۔ بھرا نہ لڑیے۔ تساں بھرا۔ اے سوانی توں منٹ نہیں وسدا، سوانی والی گل، سوانی والی۔ ایتھے، اے ایتھے ہن بہو، تیری عزت دی جا ہے توں۔ اے میں تہانوں اے سمجھیندا پیاں بھئی سوانی دے آکھے لگ تے نہیں لڑنا چاہیدا۔ بھرا ہو، ہکو خون ہو۔ بے شک۔ اج توں بعد اتھے دیرے میرے تے وعدہ کرو، نہ تساں بالاں پاروں لڑنا ہے تے نہ تساں سوانیاں پاروں لڑنا ہے۔ نہیں تے ہک مری ویسی، ہک بچ ویسی، تے ساری زندگی تہانوں پچھتاونا پوسی۔ اتھے جناب تساں جپھیاں پاؤ تے گھر جاؤ۔ اٹھ بھائی، چھوٹے وڈے بھرا دے۔ اے میرا وڈا بھرا ہے، چھوٹا بھرا۔ اللہ اینوں خیر کرے، اللہ اینوں پنجتن پاک رنگ لائے۔ توں اینوں پیو بن کے تے ایہدا خیال رکھیا کر۔ اے میرا چھوٹا بھرا۔ جاؤ ہن، جاؤ۔ آ چلیے گھر ہن۔ آ جا۔ او میرے بھرا، دسو صحیح فیصلہ کیتا نا؟ اللہ دے بندیو، اج کل سمجھدار بندے ہن تاں سائنس تے ہر شے بہوں ترقی کر گئی۔ رناں دے آکھے، سوانی دے آکھے لگ تے نا سانوں لڑنا نہیں چاہیدا۔ بھراواں نوں اتفاق کرنا۔ بال ہن، بالاں پاروں لڑائی کری، بال تاں مڑ رل ویندے نے۔ تے اس واسطے تساں بھرا بیٹھے، راکھڑ دا پہلا فیصلہ آہی، پہلی ستھ آہی۔ صحیح بننی ہے نا؟ او صحیح بچ گئی ہے نا؟ ہاں؟ صحیح بچ گئی ہے۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel Rakhar T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔